او چھوڑ، سرہانا چا دیویں آ، اگلا تاں پاٹ گیا سرہانا، ہیں؟ ابا، سرہانا لیا دینی آ، تے ایہہ دس، روٹی کھانی اے؟ اوئے لت جیہڑی اگے ہن میں چوری کھادی بیٹھا، کولا بڈھا ہویا۔ ہاں۔ اجے کھایا تے میں ایڈی بلا وا، میں اتنا کھاونا۔ نہیں، مڑ پچھنا تاں بندا نا، بھکھ وی تینوں جھٹ جھٹ لگ جاندی اے نا۔ او مڑ میرے کول معدہ ہویا خراب۔ ہاں۔ تے جیسے ڈکار آندا اے، اگلا ہضم ہو جاندا اے۔ پچھوں مڑ نویں سر دھیان، بیمار بندہ جو پتر ہویا میں۔ اے ابا، توں حالی بیمار ایں؟ ہن کی میں دو چار پھلکے ہی کھانا میں ہک ویلے، کیہڑا اتنا خرچہ میرا؟ چلو ٹھیک اے، جیہڑے وی کھانا اے۔ نادیہ کدے؟ نادیہ تے باہروں آون گئی اے۔ آئی لا بیڑا ٹھل گیا، اگلے دن وی تہانوں میں ایہا گل کیتی اے، پئی ایتھے پئیاں 150 اٹ پئی اے اپنی۔ ہاں۔ او تاں میں سکی ہی جوڑ دینا۔ تغاری چ باہروں ہویا تے شامی میں آپے سٹ لیساں، میرے کول باہر نہ گیا کرو، حالات کوئی نہیں اج۔ ابا، ایہو جیہاں گلاں نہ کیتیاں کرو۔ تیری ہن عمر وی ہے، توں سٹدا ہے گیا۔ جو اولاد نکی ہووے تاں مڑ ماں پیو ہی کرنا ہوندا، میرے واسطے تاں نکیاں ہویا اے۔ تے جی ہاں، بالکل۔ ہاں؟ اے ایڈا گندا تے ترکا ہویا کم اے نا ابا، جیہڑا توں پیا تے ایدے نہیں ابا۔ ہاں؟ ایدے نہیں۔ جیہڑی گل کردے پئے ہو۔ اگر دساں ہتھ کوئی نہیں سینے، کدھر گئی ہوئی؟ ابا، ہتھ پو چھڈے، موٹر تے ہتھ دھوتے۔ موٹر تے ہتھ دھوتے تے مڑ موٹر تے ہی پو چھڈے۔ اوئے حال اوئے ابا، اتلے نال صاف کیتے۔ ہلا، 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 ہلا۔ تے اے دسو بھائی، او اج کھنڈ وی کائی نہیں۔ تے ہے گھیو دا وی تیلا ہی کوئی نہ۔ مکھن جیہڑا اگلے دن ہا نا لے آندا، او آمن شیر، کسے مائی دا آ گیا۔ بہت چسکے دار آیا، میں انگلی نال کھاندا رہیا، پتہ ہی نہیں لگا گھٹ بھر اندے۔ اللہ۔ ہاں۔ نادیہ، تاں ہی میں آکھاں بھئی او مک کیویں گیا، تساں کھا چھڑیا۔ ایویں میں لاچے لگا رہیا، ہاں۔ چون سوادی آ، او میں کھا چھڈیا۔ میرا پیو، توں پریشان ہی نہ ہو۔ ہاں۔ 10 کلو چینی، 10 کلو گھیو، ہاں۔ اس توں بعد مرچاں، لون، نہاون والے صابن، شیمپو، سرف۔ عام کر دینا اے۔ واہ، ہاں۔ میں نا، میریاں دھیاں جیندیاں رہون، زندگی اوہنے، میں نا، مینوں کرن دی لوڑ ہی پچھے رہ گئی دیسی گھیو دی گل۔ ہاں۔ آ دیسی گھیو مکدا ہی نہیں۔ آ ویکھ، آ میرا پتر آیا ای۔ اگلا گھیو کیہو جیہا ابا؟ میں نا ایڈا سواد آئی نا پترا۔ بھئی میں او ایویں میریاں کھا چھڈیا۔ ابا انج ہے۔ ہاں۔ بھئی او انہاں سٹ ہی چھڈنا ہوندا۔ ہاں، او میں آکھیا چلو ابے دے کم آ گیا۔ نہیں، مکھن صحیح گل ہے، کیوں مکھن تے کیوں سٹنا کیوں آنے کو؟ ابا او انج ہے۔ ہاں۔ گدے دا نہیں دودھ ہوندا۔ ہاں۔ اوندی بندی پئی ہے دوائی۔ ہاں۔ انہاں کاڑھنا ہوندا، کاڑھ کے جدوں تھیری شیری بچدی آ نا، ہاں۔ او مڑ اکٹھی رکھدے رہنا۔ ہاں۔ او جے سلجم شام رہیا، رڑکیا ہی نے، ہاں۔ گھیو چنگا آیا ہے۔ انہاں آکھیا سٹ چھڑیے، میں کہا نور خدا دے چ نکلیا ہی نے۔ میں ایندے وچ ابے نوں چا دینا۔ ابے نوں میں لیا کے دتا ہے۔ او مینوں کدے مکھن کھوایا نے۔ او میں آکھاں سہی، میرا ہنگڑ کا دل کریندا، اللہ جانے۔ کی ہویا؟ ابا۔ منہ خراب۔ تے ابا کی لٹرین دی گل ہوندی پئی آ؟ ابا اگلے پیر گیا نا تے لیدنے جے آئے نو۔ ہاں۔ میں نہ پتہ نہیں کی کھادا۔ دکھ سکھ دا پتہ کوئی نہیں پتہ لگدا۔ ہن میں ابا میری گل سن لا۔ لٹرین بناون دی ضرورت کوئی نہیں سانوں۔ سمجھ آئی ہے نا؟ ہک کہی لے لا تے ہک سوٹی لے لا۔ ہاں۔ لٹرین بناون دی لوڑ کوئی نہیں۔ ہاں۔ اے سانوں پولنے چ کردے آں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اگوں دروازہ لاون دی وی کائی نہیں لوڑ۔ ہاں۔ ہن کی ہوسی؟ ہاں۔ پیشی کر کے نا، ہاں۔ پولے سان تے، ہاں۔ کہی نال دب چھڑنی ہے۔ ہاں۔ جے ڈر لگے، ہاں۔ بھئی اتوں کوئی آیا سی، او جیڑھی سوٹی ہونی ہے، ایں کہہ کے باہر کے کھڑکیندا رویں، بھئی اندر کوئی نہ آوے، اندر کوئی نہ آوے، اندر کوئی نہ آوے۔ اچھا۔ نہ دروازے دا او واہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں میں اپنے پتر نوں بھائی۔ آئے میں نہ بڑا کم کیتا ای تماکو والا۔ آ، تماکو لیاندا تے گھیو تے سرف تو تھوڑا سامان آ۔ خیر ہووے۔ میں نہ آ، دودھ وی نے تے کھنڈ وی وچ نے۔ ہاں۔ لبھی جے کجھ کھنڈ اتھوں نہیں تے ہور لایا۔ اللہ، ہن 1 منٹ ٹھہر جا، للو جے آ، اے توں مینوں دسو، توں صرف میری بہن نال عاشقی معشوقی تے ودا ہے، توں کی لے کے آیا؟ گھوڑ دے ٹکے آ۔ نادیہ۔ چاچا، ہور کوئی شے the tension نہیں لینی۔ نہیں، نہیں۔ چاچا، میں لایا ہم تماکو تو میں قدرتاً لے کے آ گیا میں۔ چاچا حقہ پیندا۔ بہت چنگا کیتا ای میرا پت۔ آ تماکو آ نمبر لے کے آیا سی۔ نہیں، نہیں، بس تسی بس کر، بس کر۔ ہاں؟ ایندی آما شیرو۔ ہاں؟ میں اتھے ماں ہے کوئی نہ، او تاں اوندے کھاتے ہی لے کے آمدا دکان توں۔ الحمدللہ، آپ کمائندا، آپ کمائندا تے آپ لے کے آمدا، چاچا۔ پتہ ہے، پتہ ہے، پتہ ہے۔ پتہ ہے تینوں۔ جدوں اس دے شرینی لین گیا ہے، کھنبارے لین گیا ہے، تے آکھیا میرے کھاتے، اس آکھیا نا، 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 کھاتا چلدا تے تیری بوڑھی دا چلدا ہے۔ اوئے۔ اس توں علاوہ اتھے پورے تھیں کسے دا نہیں کھاتا چلدا۔ ارے جیویں وی ابا، چلدا ہے۔ ہاں۔ بوڑھی دا کھاتا چنگا چلدا ہے سو، وگدا ہے سو، جیویں کوئی اوندا ناں لیندا ہے نا۔ ہاں۔ میں وی کھاتا چلاواں میں۔ مڑ ہے کائی نہ، مڑ میں کتھوں کھاتا چلاواں؟ الحمدللہ، آپ کما کے لے آندا اتھوں ہر شے۔ جیویں وی لے کے آندا ہے، او گھر چ ہر شے تے لے۔ اوئے اللہ تے گھر تے سارے دا میں نہ میں کڈھواں۔ پر نہیں، میں تاں بس چلا، میرا کھاتا کوئی نہیں کہ نہیں چلدا۔ توں ٹینشن نہیں لینی، میں ہر شے زندگی ہے، زندگی ہے میرے پتراں دی، زندگی ہے ماں۔ ہاں؟ بستی آون جاون والی چیز ہوندی ہے، ایہہ کیہڑی گل ہے؟ کھلو جا لے اس۔ آکھیا نا، بھئی ساڈی برابری توں نہ کر سکدا۔ اینوں اسلام آباد لے جاساں گیا شاپنگ کراون۔ ایویں اسلام آباد شاپر سٹدا پیا، توں ویکھنا۔ شاپر۔ آ، ویکھے نا سٹی ہوندا گلاس۔ آ، مینوں پتہ ہے، اگلے دے گیا ہویا 70 تے۔ ہاں۔ ایتھے فوتگی ہوئی ہوئی آ۔ ہاں۔ سمجھ آئی ہے نا؟ ہاں۔ اتھوں گلاس چک کر کے جیب بھیڑ کے تے ایتھے لے آندا۔ اپنی گل دسدا پیا، اپنی گل دسدا اگلے پیا۔ اسلام آباد دے گلاس چا لیا۔ ارے، اسیں اتوں رنگ کر دے، کوئی نہیں تے رلن دیندے۔ نادیہ، گل سن، ویسے سوچن والی گل ہے، ہک گلاس ہی کیوں لے کے آیا؟ میرے کان لے کے آیا، میرے کان۔ کیوں ابو، تو کوئی کافر ہے، ہندو ہے؟ توں پریشان نہ ہو، میں جاندا پیا۔ آ سرف ہے۔ شاباش ہے۔ آ گھیو۔ واہ۔ آ دال۔ آ ٹافیاں بہہ کے کھادی رکھی ہے۔ او واہ بھائی واہ۔ توں میری گل سن، میری گل سن، میں جاندا پیا۔ میں ہن کوئی بن کے آمساں تے کچھ لے کے آمساں گیا۔ آ چھڈ دے۔ ایں واپس کر۔ ٹافیاں کڑمے منہ والا نے تاں ٹافیاں کیڈا منہ وگایا۔ ابا، ہن تینوں میں ہک گل دساں۔ ہاں۔ آ جیہڑا چھوہر ہے نا، آ احمد شیر۔ ہاں۔ اے بھکھی بلا اے، بھکھی بلا۔ اور گل سن۔ ابو نال کیویں گل؟ بہن نال ہتھ نہ پا، میری گل سن ایتھے بہہ۔ اچھا چاچا، میں چلدا ہاں۔ تے باقی یار، کوئی چاہ چو پی کے جا۔ نہیں، نہیں، کائیں لوڑ، بس ملنا ہے تے تانوں سامان دیونا ہے تے میں مل تیرا بھلا ہووے، اللہ تیری زندگی کرے۔ سنو، ایتھے بہہ نا۔ ٹھیک ہے جی۔ اوئے ایتھے بہہ۔ مینوں اج معلوم ہو گیا، بس گھر چنگا بننا تاں نادیہ دا بننا۔ تیرے سائیں آپ ہی حرام کھاندا، اس مینوں آ کھوایا کڑمے منہ والے ایتھے۔ اجے بوہے تے بیٹھی ہے، کل نوں کی ہوسی؟ ابا، ہاں؟ بس کر ہن، او گل گزر گئی۔ گزر کدوں گئی؟ میں نا، میں تینوں بڑے لیٹ پئے پوندے ہو۔ اوندے آون توں پہلے تاں توں بالکل صحیح ہے۔ اس پتہ کوئی نہ۔ اس سر کانی لگی مینوں، ہلاونے نہیں کرو۔ ٹافی بندہ راتی پک لیندا، راتی ساری رات کھا کے رہندی ہے۔ اے مٹھا تے کم بڑا کیتا۔ ابا، کیسا توں خوش نصیب انسان دنیا تے پایا گیا ہے۔ دھیاں دا آیا ہویا کھا رہے ہیں۔ ہاں، اینوں آہندے نیں دھیاں دے مقدر کھاونے ماں پیو۔ اس لے آندی ہے، کھا تے سہی۔ ہاں۔ ہاں، تے کہنے او تے لے آندی۔ ہاں۔ ابا، توں پریشان نہ ہو۔ نہیں، نہیں، میں پریشان کیوں؟ تہاڈے ہوندے میں پریشان ہوونا۔ گل تاں سن، اوندے کول حالی پیسے کوئی نہیں، لیکن اوندے پیسے آ جاونے نو۔ او کدوں؟ اس کسے کولوں منگے نو، بیلی کولوں۔ کیڑی رڑی ہووے، او پن کے لیندا؟ ابا نہیں، او 2 لکھ روپیہ لینا ہے گیا، میں تاں تانوں ولائی ودی۔ ابا، بھلا کیڑا 2 لکھ؟ کیڑے 2 لکھ؟ لکھ دی لعنت ای۔ او مڑ ساڈے نال نہ لاوے، ادا ہی لا کے آوے۔ کی مطلب؟ جیہدے ادھار شدھار دیونے سن، ادا ہی دیوے، ساڈے والوں 2 لکھ۔ ابا، حرام کھا کھا کے اوندا ڈھڈ ویکھیں۔ ہاں، ویکھ۔ پھٹا پیا ہے۔ چپ کر۔ چپ کر، سچیاں نہ میرے کول کرا۔ اے ہنے بنیندی آلو والی چپس، پیو نوں ہی کھویندی آ۔ پرسوں جمعرات نوں آیا تے راتی کڑما سوتے تھائیں رہیا تے ساری رات ٹیں ٹاں، ٹیں ٹاں لگی رہی۔ میں جاگدا رہیا، مکھا تے مینوں آ ویکھاں۔ دمی تے رضائی دے بوڑھے تمبے پئے، پاٹی پئی ساری رضائی۔ روح کدائیں، کھل کدائیں۔ آہ حالت میرا پتر۔ میری گل سندی پئی ہے؟ سچیاں کیتیاں۔ اوندے کول کی چھری آئی ابو، جیڑا او راتی کھیڈدا رہیا بسترے نال؟ کناں باندراں دا بیلی رہیا۔ ائیں وچ دوندراں وچوں مریندا، ائیں کر کے میں کہا گئی اج۔ ہن اسی مامنی وی پتر آئے۔ ہاں۔ میں نا، میں جانا روح پنجی والے کول۔ اونوں آہنا، او دو رضائیاں تے سانوں نپا تے اسی آپ تروک لیساں گے ایتھے۔ ہلا۔ ہیں؟ او میری بہن سائیڈ سی لیسی ہے نا۔ جی آ، تیرے ہتھاں دے ڈھل کے بنے ہوئے نا، توں صرف پھیرے ٹورے تے رہی کر۔ نہیں، میرا 2 لکھ روپیہ آ جانا، مڑ نواں لے لئی۔ لکھ دی لعنت ای، 2 لکھ روپیہ۔ میں ہوئی آواں، ہیں؟ میں ہوئی آواں بھج کے نا۔ ٹھیک ہے ابا۔ سارا سر تے آیا کھلوتا ہے، تے اجے تائیں نا لکار وی لینی، او کمبل اگلا کدے گھتیا نے؟ اگلا اس احمد شیر نوں چا کے دے چھڈیا۔ او تیرا بیڑا سر جاوے جناب۔ قسم ابا تیرے سر دی۔ رڑی، انہاں قسماں میرے سر دی رڑی چائی، توں ہک وال نہیں رہ گیا۔ جس ویلے دھی وگدی تیرے سر دی قسم۔ تے جے ہن آ پچھے پراندی دی کزری ودی، او پچھلیاں قسماں لائے جاونا زندگی، او مولا ٹوپی رکھن دی لوڑ کائی نہیں مینوں۔ اچھا نہیں، کمبل کدے گیا؟ ہلا میں جاندا پیا پوترا، حقہ بھکھیا تماکو آ گیا۔ ٹھیک ہے ابا۔ ہلا اے دسو، ہاں۔ کدے گیا کمبل؟ کدے گیا؟ او جیڑا نواں مرغا پھسایا ہوئے، اونوں دتا ہویا، کدے گیا ہے؟ کسے نہ کھادے۔ اے چار چیزاں تے جان دے۔ میری تاں اج اک گل تے دس، توں میری بہن ہے یا توں میری دشمن ہے؟ میں تیری بہن تاں ہاں، پر ہن میرا دل نہیں کردا تینوں اپنی بہن سدن واسطے۔ کیوں؟ کسے نہ کھاتے دی دھوتی ہوئی۔ اگاں ویکھ، بیلی ویکھ بنائی ودی۔ نی اوندے کول پیسے آونے نوں، چگل آ، چپ کر۔ اے تو ساری زندگی میں لعنت وی نہیں کردی تہاڈے پیسیاں تے تے تہاڈے کپڑیاں تے۔ میرا تاں اپنا ہے دیون والا۔ الا بس کر، گلاں نہ سنا مینوں۔ آ، ساڈا کھاندے پئے ہو، کمیاں ہو، ساڈا کھاؤ ہو۔ او بس کرو، ہن دو دن دا لے کے آ گیا تے ہن تہاڈا اسی کھاندے پئے۔ ہفتے دا سامان ہے، ناشکری رن۔ ناشکری۔ توں وی کوئی نہ کسے نہ کماں دی۔ بیڑا بڈو شالا، بھکھا شوقین تے بوجھے چ گاجراں، توبہ ہے۔ شک نہیں کہ تیرا میرا گزارا نہ ہی ہووے۔ او کی وجہ؟ تے میرے کول تیریاں گلاں نہیں سنیاں جاندیاں۔ کیوں؟ نہیں سن سکنی میں تیریاں گلاں۔ بسم اللہ، السلام علیکم، پتریر، کی حال ہے؟ وعلیکم السلام، ہاں۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اوئے ہوئے۔ ہن آ پتریر میرا آ گیا، انصاف کرا لے۔ کی ہویا؟ کوڑیاں کہ میں کیوں لڑے بیٹھے ہو؟ کی گل ہے؟ او جیڑی گل کھیندی اگوں ایہہ پمدی ہے، پتہ نہیں کی وجہ ہے۔ نہیں، لڑی ہو، کی گل ہے؟ ایویں اگلے طعنے ماردا رہندا ہے، توں روٹی گھنی کھا لینی، او کندھاں دا حال ویکھ کی ہویا ہے۔ ہاں۔ میں 1 گھنٹے بعد روٹی پکا دینی آں، مڑ آہندا جی ہن مڑ چولہا تے گرم ہی رہوے نا۔ اچھا، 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 اچھا۔ تے چنگی گل ہے، گھر وچ رونق ہوندی ہے، دھوں دکھدا رہوے نا۔ دکھدا رہوے تے چنگا ہوندا ہے۔ کیونکہ ہلا او، ہلا آہندے پئے، دوائی شوائی لیندے بچے بالاں بولاں واسطے، اللہ پاک کوئی ہے امید لائی۔ او دوائی لئی آئے، کیڑے کھاتے نوں؟ ہلا۔ او آہندے نے بس کھاتا ختم ہے۔ ہلا۔ بس میں ودھے آں مڑ۔ ہاں۔ ہاں۔ کیتیاں بھگیندا پیا اپنی مائی، تینوں اودوں سمجھائیندا ہاں۔ آہ حالات کوئی نوں جیڑے کماں تے لگا ہویا۔ اج بھگیندا پیا، اس کیڑی نوں وی مار گھتے ہوئی۔ بھائی، اوہدی زندگی تباہ کیتا ہے، کل دی شیر آ۔ تے او نشے دے چھڈی، انہاں نوں واہ کائی نہ۔ اے آ کیری نہ ویکھو۔ ہاں۔ اے آ چپ کر کے بندی تاں کیری سدے ہن۔ ہے نا؟ ہاں، ہاں۔ صبر والی۔ چل، ایہو جہا بندہ کوئی نہ ہووے۔ تیرے ورگا ہووے، ہاں۔ ساری دنیا تیرے ورگی ہووے، تیرے توں اخیر ختم ہوندی ہے، یعنی کہ ساری دنیا تیرے ورگی ہونی چاہیدی ہے۔ جویں پتریرا میں ایہدے نال گزارا کردا پیا نا۔ اندر ساڑیا ہویا، مینوں پتہ لگ گیا ہے۔ ممتاز جی، مینوں پتہ لگ گیا تو شیر دا اندر ساڑیا ہویا ہے۔ اوئے، اوئے، جدوں ہاں، ہی سڑی ہوئی۔ میں دا کی اندر جدوں کسے دی دھی بہن بوہے تے لایا وی ہے، اوہدی دھی بہن والی عزت نہیں، تو سوانی بنا کے رہن دی، سوانی والی عزت اونوں دے۔ اونوں پتہ لگے بھئی میں اس گھر دی عزت ہاں۔ عزت ایہہ ہوندی ہے، کما کے تلی تے رکھنا۔ ہاں۔ یا تھگڑا، ٹاکی، جتی، ہاں۔ اوہی ہوندا۔ ہن کدی شہر لے گیا؟ شہر۔ کدی کپڑے لے کے دتے نہیں، کدی فروٹ شروٹ کھوائے نہیں۔ ایہہ میں شہر لے جاواں تے شہر والے کدے جاسن؟ اوئے، مڈھ رو تے پائی گیا۔ اچھا، اے ہن گل سن، کہ اینوں میں شہر لے جاواں تے شہر والے کدے جاسن؟ او میں شہر والیاں نوں ویکھو طوفان آ، جیڑا طوفان دے وچ اڈا تے لے جاساں۔ نہیں، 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 اوہدی گل ٹھیک ہے۔ بس جدوں تساں جوڑے رلنا ہے نا، ایہو جہا جوڑا نہ شہر وچ ہوونا تے نہ او چس بننی ہے۔ تساں نکھڑیا وتنا بازار دے وچ جیسے جاونا نے نا، ایں میں نا نکھیڑا رہنا ہے۔ نکھیڑا رہنا۔ اللہ پاک سے رنگ رلاوے تے کی ای دل لگدی ہے۔ اوئے اسی جتھوں بھائی لگدے آں، بندے راہ دے چھڈدے۔ راہ دے چھڈدے بھائی۔ کی پتہ لگے بھائی وچ آ نہ لگے نا۔ وچ نہ لگے۔ کیونکہ تساں انیر نال ٹرنا ہوندا ہے نا۔ ہیں؟ او میں ایتھے آیا مو، ایتھے اک لکڑ ہے، او میں موڈھے تے چوا۔ ہاں۔ بالن دی منگی کسے بندے کول۔ ٹھیک۔ تے او میں کہ پترے نوں نال لے لواں بھائی، او میں موڈھے تے دری۔ چلو، میں چوینا تاں لکڑ۔ ہاں، او جیڑے تیرے بھتریاں نا، انہاں دی طبیعت خراب جو۔ اچھا۔ تے میں کہا، میرا پت تسی گھر بہو، تے میں جا کے آپ لکڑ چا لینا۔ بھائی، تیرے نال اک گل کروں گا۔ ہاں۔ بھی ہن اے ماشاءاللہ ہن خیر نال کوٹھے جیڑی جوان ہے۔ تینوں انہاں نوں کر لویں۔ تینوں کیویں پتہ بھی جوان ہے؟ دھیاں میریاں، تینوں کیویں پتہ؟ تے میں قد کاٹھ انہاں تے کوئی نہیں پیندا۔ اے نہ تے مڑ فکر مینوں ہونی ہے، تینوں ہونی، جتنا کہ مینوں سوہنا گھر، سوہنا سنکھا، اے کاراں بنگلے والا نہیں لبھنا، اتنا تے میں چھوری نوں پرناونا کوئی نہیں۔ سوہنا سنکھا ویندیاں۔ ہاں۔ او جویں آہندے بندہ بیٹھا بیٹھا بڈھا ہو جاندا ہے۔ تے پیو دے بوہے تے بیٹھے ہیں، کوئی ڈر فکر ہے؟ نہیں، نہیں۔ ہے رکاوٹ کسے نے؟ او بھائیا، اے فرض ادا کرنا چاہیدا ہے۔ نہیں تے تینوں اے پئی کھلوتی ہے، فرض ادا کرنا چاہیدا، تیرے ہاتھ او گھروں وچاریاں کھا تے جاندیاں۔ او عزت تاں سچی ہے نا، گھروں نہیں کھاندیاں۔ اللہ چھوڑ، لکڑ نہیں چواون دے تے مڑ میں پیتا چھوڑی گھر کر یار، او باجیا منتا۔ جیہڑا کوئی آوے تے او باجیا منتا، سوانی نال مقابلے نہیں ہوندے۔ مینوں کائی لوڑ نہیں۔ اٹھی باہو تاں میں نا، مینوں لکڑ چوا، چھوڑی کر دیاں پیچھے۔ ٹکٹ کٹائی کھڑی۔ او باجیا۔ ٹکٹ کٹائی کھڑی ہے، میں جانا ہی جانا ہے۔ اوئے ہوئے، اللہ سانیا معاف کریں۔ ایڈا مینوں بندہ دے چھڈا نے لڑاکا۔ ویسے نا، بڑا خوش ہاں میں تیرے تے۔ او کیویں؟ جیہڑا توں میرے پیو نوں ڈاڈھ کیتا ہویا ہے، میرا پیو تے ایتھے اینج مطمئن ہے نا، بھئی اخیر ہوئی پئی ہے۔ میں آہندا 200-400 لگ جاوے، خیر ہے، چلو اس بہانے تے مل تاں لیندا تے ویکھ لیندا۔ اچھا، میرا پیو 200-400 والا ہے۔ نہیں، اس کی تاں میں 2-3 ہزار خرچہ کر کے آیا، میں کہیا چلو ویکھ آمساں، جناب ہوراں نی زیارت کر آمساں۔ پیسے تاں آون جاون والی شے، مڑ آ جاسن اج نہیں۔ ویسے اک گل تینوں دساں، آمن شیر تیرے توں بہوں سڑدا ای۔ مینوں پر کسے نال کوئی نہیں جل سی، میں بس تیری ذات واسطے کردا، پیار جو تینوں اتنا کردا۔ جی ہاں، بالکل۔ پیار جو کردا، آیا وڈا پیار والا۔ اچھا، ہن میرے پیو کولوں رشتہ منگ لا، جویں او تے اتھے مطمئن ہے نا، ثنا دا رشتہ پتہ نہیں آمن شیر نوں ڈیندا یا نہیں ڈیندا، بہرحال تینوں میرا رشتہ پکا ہی ڈھی جانا۔ میں آپ سوچی ودا موں کیہڑا ہے نا، میں ہن کیویں نا گل کراں تیرے پیو نال، مینوں نا نادی دا رشتہ دے چھوڑو۔ تے سارا خرچہ وی میں آپے کر لیساں، سامان وی آپے دے لیساں۔ تہاڈے جے چار پراہنے، تہانوں وی دو دیگڑیاں دے چھڑیساں۔ او کہ تہاڈے پراہنے تے آونے نا۔ تینوں نا میں پھد کے اتھے پانی وچ گوتے دیون لگ جانے دیگڑیاں۔ نہیں، اونج کو جاکھ لے، پانی والا گل نہ کریں، سردیاں آ گئیاں، ٹھنڈ لگدی ہے۔ آیا وڈا میراثی صاحب۔ ہاں۔ چل ٹھیک ہے، میں جاندی پئی ہاں۔ تے او ابو دا تینوں سوٹ آکھنا ہے اک، ابو دا سوٹ، اک جرسی تے اک لوکار سردیاں دی۔ کوئی مسئلہ ہی نہیں، میں کل ہی لے کے آ جانا، کل نال رشتہ ہی منگ لیساں تے چیزاں وی دیساں، اس بہانے خوش ہو کے رشتہ تے دیندا ہی ہے۔ ہلا ٹھیک ہے، میں جاندی ہاں، ہن توں کلا بہو۔ کلا کدے بہنا، میں وی جانا، بس ملن آیا ہاں۔ کاروبار، مینوں پتہ ہے تیرے کاروبار دا۔ تے او بھاویں تیرا لالچی وی ہے نا، پر میں تے تیرے نال غرض ہے نا۔ بوڑھے گھر اچ رہنا ہے نا، اس وس لگدیاں دال کائی نہیں گلن دیونی۔ ہیلو، کدے دھیان ہے؟ بسم اللہ کراں، آ جاؤ، تکلیاں تے آ جاواں؟ ایتھے تکلیاں تے بہو۔ تکلیاں تے آ جا۔ کی حال ہے؟ پھٹے حال ہے۔ کیوں؟ تینوں میں کتنی واری سمجھایا ہے کہ میرے پیو نوں جتنا خوش کریسیں، اتنا سانوں ملن وچ آسانی ہوسی۔ مڑ توں آہنا میرے کول ہے کا شے نہ، میرے کول ہے کا شے نہ۔ مڑ اے دس، او تاں چاہندا ہے کہ صرف میرے جیہڑے دھیاں نال میرے دھیاں دے چکر ہوون نا، او ہر شے لے کے آون، پیسے لے کے آون، سامان لے کے آون۔ توں تاں ایویں ہی منہ چا کے آ جانا، مڑ میری گھروں بے عزتی ہوندی، او آہندے نے اینوں چھوڑ۔ تیرا پیو ہے، توں مینوں اے دس، تسی اوندیاں دھیاں ہو یا دکانداری ہو؟ اسی اوندیاں ہیں تاں دھیاں، لیکن نہیں، دھیاں گھٹ تے دکانداری ودھ مینوں تے لگدی ہے۔ تے نالے تیرا پیو جیہڑا جد پھوڑ ہے، ہن محسوس نہ کریں تے ناراض نہ ہوئیں پئی۔ جیہڑا جد پھوڑ تیرا پیو ہے، آپ تاں جیہڑا ہے، رن دا رڑا کڈھ چھڈے اس تے مر گئی اس۔ ہن ملخ دیاں رڑیاں کڈھن تے لگا ہویا ہے۔ جیہڑا جوڑا رل کے بیٹھا ہووے نا، میں تینوں دسدا پیوں، صحیح دسدا پیوں، تیرا پیو جیہڑا ہی نا، جس ویلے کوئی کسے نوں رل کے بیٹھا ویکھ لوے نا، اونوں ای اگ لگن لگ جاندی۔ او آہندا، شالا سارے میرے ورگے ہوون۔ میں تینوں دسدا، آ ایتھے اک دو گھراں دا اجاڑی کھلوتا ہے۔ انہاں دیاں رناں نوں نا گندے گندے مشورے دیندا ہے۔ اے کوئی نہیں، اے فلانا ہی نہیں، دھنگانا ہی نہیں، یہ ہی نہیں، وہ ہی نہیں، فلان ہی نہیں، دھنگانا ہی نہیں۔ چپ کرو، میرا پیو جس بارے اتنیاں گلاں توں کردا میں تینوں دس چھڈاں، توں اوندی بے شک دھی وی ہے نا، ایں طرح تینوں تے مینوں ویکھ لینا ہی سنا، اس پیو تیرے تینوں تے مینوں ہی اجاڑ چھڈنا۔ او اجاڑدا کوئی نہیں پیا، اس نوں صرف پیسے چاہیدے نے، اونوں چنگا بھلا سوہنا کھاون پیون چاہیدا ہے۔ آہندا ہے گھر وچ کوئی چیز ختم نہ ہووے، اگر تساں چکر ہی چلاونے نو تے مڑ ہر گھر وچ ہر شے تے پوری رکھو۔ شرم اونوں آونا چاہیدا ہے۔ عزت دار پیو ہو کے اونوں تاں چاہیدا ہے، تسی میرا پتر جویں دل ہی نے ایہی موجاں مریندے وتو۔ اے لالچی بندے والا کیہڑا کوئی طریقہ کار ہوندا؟ سانوں کسے لے آ جاندا، پر ساڈے پیو نوں کوئی نہیں آندا۔ لیکن توں نا فی الحال اپنا رشتہ چلاون واسطے نا جیہڑا میں آکھاں اوہو کیتا کر۔ او مطلب رشتہ چلاون واسطے تیل پانی تیرے پیو نوں نال نال جاری رکھنا پونا۔ ہاں، بالکل۔ ہاں، گل ہے نا۔ او پتہ ہی، او نادیہ دا جیہڑا اوندا کی ناں ہے؟ اسے دی دھی ہے، کل نوں بھاویں توں ہی ایویں میرے نال کریں۔ کی خیر تاں ہی؟ میں تینوں ایہو جی دسدی ہاں؟ ایہو جی دسدا تے تیرا پیو وی کوئی نہ، بہوں شریف دسدا تے۔ ہلا گل سن، او نادیہ دا ویکھیو، جس نال نادیہ دا چکر ہے آصف نال۔ او ویکھے بھاویں ادھارا شدھارا وی لے کے آندا، گھر چ کائی نہ کائی شے لے کے آندا ہے۔ اوندی ماں نوں اگلیاں اتھے بہا لیا دکان والے، انہاں آکھیا، تیرے پتر گڑا گھتے ہویا، کھاتے چ اتنے پیسے ہو گئے نو۔ مڑ جا کے او لیلا کہ بکری کاش ویچ کے تے او پورے پیسے کیتے آس تے اتھوں چھڑا کے لے آندی آس۔ میرے کول تاں ماں ہی کائی نہیں جیہڑی میں اتھے دکان تے جا کے بہا چھڈاں۔ میں اتھے تاں توں ہی سارا رزق ہے تے سارا کجھ توں ہے۔ مڑ کی تیرا دل ہے، مینوں بہوا کے آونا؟ تینوں بہاواں تے مڑ ادے میں خیر نال جاونا مڑ تیرے پیو دے بوہے تے۔ مینوں نہیں نا پتا، توں اپنے رونا ہی ہر ٹائم میرے کول۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کر لیساں گے۔ کدی تئیں ہس کے گل کر لیا کر، ایں جا وٹی رہنی ہے توں۔ ابو میرا سر کھادی رکھدا، ادوں نادیہ جیہڑی ابو نوں پٹی رکھدی ہے۔ اے کسے نہ کم دا شیر ہے، اے اینج اے، اونج اے، بھکھا ہے۔ حالانکہ میں تاں انہاں نوں کوڑ وی ماریا ہے۔ میں انہاں نوں آکھیا کہ اوہدا 2 لکھ روپیہ آونا ہے۔ ہیلو؟ ہاں، میں آکھیا کہ چل، اسے گل تے توں رکھ وے، 2 لکھ روپیہ آونا۔ چار دن اسے گل تے موجاں تاں کیتی رکھدے آں۔ توں آکھی 2 لکھ روپیہ ہوندا ہے، ایویں دو چوں دیہاں دے وچ وچ نا اوندے ہتھی آون والا۔ میں پچھو تے میں وی ایہہ گل کریساں۔ بہرحال، کجھ کر سہی، ٹھیک ہے۔ ہن آ ہفتہ ہے، 2 لکھ تے چلاویں نا۔ ہاں۔ تے مڑ اگاں میں جانا تے میرا کم جانا۔ اگاں کجھ کرنا ہی، مڑ اے کوڑ ہی نہ چلدا رہے۔ میں تاں کدوں توں آہنا میں کجھ کراں، کجھ کراں، بس نہیں لگدا پیا میرا۔ کی مطلب کجھ کراں میرا؟ مطلب کم دھندا کراں یار۔ ہاں، کوئی کم دھندا کر یا جو مرضی کر، تے کوئی شادی دا وی مڑ اگاں کوئی سوچنا ہے نا۔ ٹھیک ہے۔ پیسے ہوئے تے تاں ہی شادی ہونی نا۔ ٹھیک ہے، اللہ خیر کرسی۔ ہاں، چل ٹھیک ہے، میں وی چل۔ بہوں کاہلا ہے توں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ کی حال ہے؟ سناؤ، کی حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ ہے راضی باضی؟ خیر نال؟ ہڈو ساڈی غیرت موئی ودی۔ کیوں، کی وجہ؟ او پتریر جیہڑے تے پتریر ہے۔ ہاں۔ اس اج وی دو چھوہر گھتے، دو چھوہر اندر وڑایا گھر۔ جیہڑی اوندی چھیری نوں۔ او انہاں ساریاں نال دوواں دا قرار ہے۔ تے او انہاں دا کھاندا پیا۔ ایہہ پتریر ہوئی میرے کول تاں بڑا سیاݨا بݨدا ہے۔ اینوں بالکل غیرت کائی نہیں، گھر والوں تاں مڑ خیال کر کے نہیں راضی۔ تے اج جیہڑا میں انہاں دے نال کرساں نا، چلے نا میرے نال بھج۔ چل میں تے موقع تے ہے بندہ پھر دے جاتا جانا لینا۔ یار بھج کدھر؟ اج کوٹھے دو جنے نے۔ ایدے وے۔ اور نکلو نا باہر۔ ایں جو۔ ایدے، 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 ایدے۔ اور، اور، دوئے، ایدے آ، ایدے۔ دو، دوئے، دو، ایدے۔ اوئے، باہر نکلو نا۔ ایں جو۔ اور نکلو باہر۔ باہر نکلو۔ نکلو، نکلو، نکلو۔ اوتھے چلو۔ اوتھے، اوتھے چل۔ ایہہ دسو بھئی کی اندر کردے پئے آ؟ کجھ وی نہیں چاچا، میں گھر جاندا پیا، ڈٹھا موں۔ ایتھوں پسلی بھج گئی ہے۔ ایتھوں لگا جاندا میں سا کہ وہ میں چیک کراں، ایتھے وکھاوݨ لگا، قمیض اتوں تے ایسا کہ ایتھے نہیں۔ تے میں کہیا چلو اندر وکھا لینا، باہر کوئی لنگھدا ٹپدا بندہ نہ ویکھ لوے۔ او ویندی پئی آئی۔ ہاں چاچا، گھروں میں ماں لڑنا۔ تسی دسو۔ مینوں جیہڑا ہے نا، چھوٹا دس۔ جاندا پیا میں اتھوں نلکے توں پانی پیوݨ لگا تے او ڈیم اگوں آ ٹوٹی دے، او لڑیا ہے تے میں حال حال کر دتی، مینوں پیڑ ہون لگ گئی ہے۔ اس آکھیا، ایں کر، میں تینوں ٹکور کردی ہاں۔ میں کہیا، نہیں، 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 ایتھے توں ٹکور کرسیں، گندا ملک ویکھسی تے او شک کریسی۔ اندر چل، اتھے جا کے ٹکور کر۔ ہاں چاچا، انجے۔ میں اینوں اندر لے کے آیا بھئی ایندی عزت نہ خراب ہووے۔ بے عزت طریقے نال ٹکور کردی گتی۔ ایہہ گل ہے۔ ہاں جی۔ اوئے، اور آویں نا، انہاں تے ساڈی عزت بچائی ہے، تے توں ساڈی عزت خراب کردا پیا ہے۔ ہاں؟ ہاں۔